اکھیاں دے دیوے بال کے راہواں سجا لواں، لواں اکھیاں دے۔ سارے پڑھو۔ راہواں میں اکھیاں دے دیوے بال کے راہواں سجا لواں، اکھیاں دے دیوے بال کے راہواں سجا لواں، لواں اکھیاں دے دیوے بال کے راہواں سجا لواں، ذکر رسول پاک دی محفل، میں پھر ذکر رسول پاک دی محفل۔ رب دا جے گنہگار توں، رب دا جے گنہگار توں، کر لے نبی نوں یاد۔ وی اللہ تعالیٰ نے فرما چھڈیا نا، جدوں گنہگار ہوئے، ہاں، تو اپنے آقا دے در تے، میرے نبی دے در تے، میرے آخری نبی دے در تے چلے جاؤ۔ رب دا جے گنہگار توں، کر لے نبی نوں یاد، رحمت کوے حضور دی، آ میں چھڑا لواں، لواں، رحمت کوے حضور دی، آ میں چھڑا لواں، چھپا لواں، رحمت کوے حضور دی، آ میں چھپا لواں۔ اور لگے نہ سیک دنیا دا، لگے نہ سیک دنیا دا، اکھیاں دے نور نوں۔ بئی لگے نہ سیک دنیا دا، اکھیاں دے نور نوں، چم کے نبی دے نام نوں اکھیاں تے لا لواں، لواں میں چم کے نبی دے نور نوں اکھیاں تے لا لواں۔ ویکھاں جے روضے پاک نوں، میں ویکھاں جے روضے پاک نوں، ایہہ اکھیاں نہ رجدیاں۔ میں ویکھاں کہ اوہ ویکھے نہیں۔ ڈاکٹر صاحب، اگر ایہہ خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دے ایسی رباعی ہے، اگر میں ایہدے تہہ دے وچ جاواں نا، تے یقین کرو، بڑا عشق محبت ودھدا ہے۔ میں ویکھاں تے اوہ ویکھے نہیں، جے میں نہ ویکھاں تے اوہ ویکھے، ایسے لیکھ کدوں میرے تھیون۔ سوہنا وچ ویکھن دے ویکھے، سوہنا تے تیرے اندر وسدا، تے تینوں ایویں پین بھلیکھے۔ یار فریدا اوہدے در مریے، او سوہنا ویکھے یا نہ ویکھے۔ ویکھاں جے اپنے آپ نوں، ویکھاں جے روضے پاک نوں، ایہہ اکھیاں نہ رجدیاں۔ ویکھاں جے اپنے آپ نوں، نظراں جھکا لواں۔ میں لے کے کی آیا میں؟ ویکھاں جے روضے پاک نوں، پھر اکھیاں نہ رجدیاں۔ ویکھاں جے اپنے آپ نوں، ایہہ نظراں جھکا لواں، لواں۔ اکھیاں دے دیوے بال کے راہواں سجا لواں۔ ذکر رسول پاک دی محفل سجا لواں۔ جوڑی صاحب دا مقطع، کمال دا مقطع لکھیا آپ نے جناب، اللہ تعالیٰ انہاں دی قبر نوں جنت دے باغاں دے وچ اک باغ بناوے۔ آپ لکھدے نیں بڑی محبت تے عقیدت دے نال، وچ قبر دے ظہوری تے وچ قبر دے ظہوری تے نہ کرو اجے سوال۔ وچ قبر دے ظہوری تے نہ کرو اجے سوال، پہلے تے میں حضور نوں نعتاں سنا لواں، لواں۔ اکھیاں دے دیوے بال کے راہواں سجا، ذکر رسول پاک دی محفل سجا۔